جڑا جڑا بندہ کسے مسلمان دی ضرورت پوری کرنا ہے، کائنات دا رب اس بندے دی ضرورت پوری کرنا ہے۔ جنہیں کم مقروض سی او بندہ انہیں قرض اتار دیتا ہے، بے لباس سی او بندہ انہوں لباس پہنا دیتا ہے، بھوکا سی او بندہ انہوں کھانا کھلا دیتا ہے، پیاسا سی او بندہ انہیں انہوں پانی پلا دیتا ہے، بے سہارا سی او بندہ اے سہارا بن گیا ہے، بے آسرا سی او بندہ اے آسرا بن گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے دی الذین امکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحمیدات، تحلیلات، تکبیرات اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص، جو ساری کائنات دا اکیلا مشکل کشا، حاجت روا، داتا اور دستگیر ہے۔ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ درود و سلام امام الانبیاء، امام المتقین، شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین اکرام، پچھلے تقریباً 3 خطبات جمعۃ المبارک اللہ تعالیٰ دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال تساں آپ دے سامنے نصرت الہی، اللہ پاک دی مدد، کتنی بڑی اہمیت دی حامل ہیں اور اللہ پاک دی مدد کس کس نو مل سکتی ہے، اس حوالے نال پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ آج بھی اسے حوالے نال چند گزارشات پیش کرن دا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں اللہ پاک دی توفیق نال بیان کراں، اللہ مجھنا چیز سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر 2 باتاں تساں آپ دے سامنے پیش کیتیاں کہ اللہ رب العالمین سب تو پہلے تے عقیدہ ٹھیک ہونا چاہیے ہے، ایماندار بندیاں دی اللہ مدد کردا ہے، جنہاں لوگاں دا عقیدہ ٹھیک ہوئے اللہ انہاں دی مدد کردا ہے۔ لیکن اہل ایمان وچوں اللہ کس بندے دی مدد کردا ہے، اللہ کس دی نصرت فرماندا ہے، اللہ دی مدد کس بندے نو حاصل ہوندی ہے، اس حوالے نال پہلی بات بیان کیتی، لیکن یاد دہانی واسطے تسی غور کرو سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے اس واقعے تے کہ جدوں وہ اپنا علاقہ چھوڑ کے ہجرت کر کے سفر تے جا رہے سن، جو کہ بخاری شریف دے اندر حدیث موجود ہے، راستے دے اندر ایک بادشاہ جس نے روک لیا اور وہ خواتین دے نال بدکاریاں کردہ ہوندا سی، تو سیدنا ابراہیم علیہ السلام نے اس بادشاہ تو جان چھڑان لی اتھے ایک بات کی تھی کہ اے جڑی عورت میرے نال ہے سارا اے میری بہن ہے، تو اس وقت پھر بھی وہ باز نہ آیا، اس نے سیدہ سارہ علیہ السلام انہاں دی طرف اپنا ہاتھ بڑھایا، کوشش کی تھی حملہ کرن دی،
تو اس وقت سیدنا ابراہیم علیہ السلام دی بیوی تے جدوں حملہ کرن لگا تو گر پڑا ہو بے ہوش ہو کے، دوسری مرتبہ تیسری مرتبہ بعد اس نے اپنی بیٹی تحفے دے اندر دیتی۔ تو ابراہیم علیہ السلام دے کول جدوں حضرت ابراہیم دی بیوی آئی، صحیح بخاری دے اندر حدیث موجود ہے کہ حضرت ابراہیم علیہ السلام سجدہ کر رہے سن، نماز دی حالت دے اندر سن، نماز پڑھ رہے سن، قیام کر رہے سن، اللہ پاک دے حضور نماز ادا فرما رہے سن۔ ہن اس ایک نماز دی برکت دے نال اللہ رب العالمین نے کتنے بڑیاں انعامات عطا فرمائے۔ ایک تے بادشاہ دی بیٹی تحفے چ ملی، پھر اسے بیٹی وچوں اللہ رب العالمین نے جناب اسماعیل عطا فرمائے، پھر اسے اسماعیل دے خاندان وچوں، اسماعیل دی لڑی وچوں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا ہوئے، پھر اسے اسماعیل علیہ السلام دی برکت دے نال اللہ رب العالمین نے آب زمزم عطا فرمایا، بیت اللہ نو آباد فرمایا، بیت اللہ دے ارد گرد مکے نو آباد فرمایا، مکے دیاں بہاراں تے رونقاں نو اللہ رب العالمین نے دوبالا کیتا۔ کس چیز دی برکت دے نال؟ نماز دی برکت دے نال۔ تو معنی یہ ثابت ہوتا ہے کہ کئی مرتبہ ایک سجدہ اللہ رب العالمین نو ایسا پسند آ جاندہ ہے، اس سجدے دی وجہ تو اللہ بندے دیاں نسلاں سنوار دیندا ہے۔ ایک سجدہ اللہ رب العالمین نو بندے دا ایسا پسند، بلکہ جامع ترمذی دے اندر غالباً یہ روایت موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے ہاں اخلاص دے نال، شوق ذوق دے نال، خشوع اور خضوع دے نال 2 رکعت نماز ادا کر، اور اللہ پاک نو 2 رکعت پسند آ جان، اللہ پاک 2 رکعت نماز دی وجہ تو بندی دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے۔ تو نماز بہت بڑی برکت والی چیز ہے۔ تیسری جو بات میں تساں باپ دے سامنے پیش کرنا چاہنا، چوتھی بلکہ بات وہ یہ ہے کہ ساڑھے ہر عمر دے اندر اخلاص ہونا چاہیے، خالص اللہ رب العالمین واسطے عمل ہونا چاہیے، دنیا دے دکھلاوے واسطے نہیں، ریاکاری واسطے نہیں، دنیا دی واہ واہ بلے بلے شاباش واسطے نہیں، دنیا دے کولوں شاباش لین لئی عمل نہیں کرنا، بلکہ جدوں بھی عمل کرنا ہے اپنے رب دی رضا واسطے عمل کرنا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا نا، وَمَا لِأَحَدٍ عِنْدَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ جیڑا جیڑا بندہ صرف اللہ پاک نو راضی کرنے دی خاطر، اللہ پاک دے خوشنودی دی خاطر عمل کرے گا، اللہ دی رضا دی خاطر عمل کرے گا، اسی اس نو راضی کر دیں گے، ان قریب اسی اس نو راضی کر دیں گے، جو دا دل آکھے گا اسی اس طرح دے دے حالات بنا دیں گے، وہ دی زندگی کر دیں گے، جس بندے دی چاہت صرف یہ ہوئے گی کہ اللہ خوش ہو جائے، اللہ راضی ہو جائے۔ ہر عمل اپنے رب دی خوشنودی اور اپنے رب دی رضا واسطے کرنا، بلکہ نبی علیہ السلام دی حدیث پاک ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما ینصر اللہ هذه الامة بضعیفها، اللہ رب العالمین اس امت دی مدد فرماندہ ہے، اللہ پاک اس امت دی حمایت کردہ ہے، اس امت دی نصرت فرماندہ ہے انہاں دے کمزور لوگاں دی وجہ تو۔ کمزور لوگاں دی کس چیز دی وجہ تو؟ نبی علیہ السلام نے فرمایا بدعواتہم، انہاں دیاں دعاواں دی وجہ تو۔ کمزور ضعیف غریب بندیاں دی اللہ مدد کردہ ہے، کس چیز دی وجہ تو؟ کہ اللہ نے غربت دیتی ہے تے کسی اور دے اگے ہاتھ نہیں پھیلاندہ، بلکہ اپنے اللہ اگے دعاواں کردہ ہے، اس دعا دی وجہ تو اللہ پاک اپنے کمزور بندیاں دی مدد فرما دے۔ دوسرے نمبر تے وصلاتہم، انہاں دی نماز دی وجہ تو اللہ پاک نے غربت دیتی ہے، پیسے تھوڑے دیتے نے، پھر بھی نمازاں نہیں چھڑ دا، نمازاں پڑھ دے، انہاں دیاں نمازاں دی وجہ تو اللہ اس امت دی مدد فرما۔ اور تیسرے نمبر تے وَإِخْلَاصِهِمْ، اللہ رب العالمین انہاں دے خلوص دی وجہ تو، کہ جدوں بھی عمل کردہ ہے کسی اور نو راضی کرن لئی نہیں، صرف اللہ پاک نو راضی کرن لئی، رب دی رضا، رب تعالیٰ دی خوشنودی مطلوب ہوندی ہے، تو اللہ رب العالمین انہاں لوگاں دی مدد اور نصرت فرما دے۔ اسی طرح اللہ تعالیٰ دے قرآن دا مطالعہ کیتا جائے تو نبی علیہ السلام دی احادیث دا مطالعہ کیتا جائے تو 5ویں نمبر تے او بندہ جس بندے دے دل دے اندر اللہ پاک دا ڈر موجود ہوئے، اللہ رب العالمین دا خوف موجود ہوئے،
اللہ پاک اس بندے دی بھی مدد فرما دے اللہ کولوں ڈرن والا ہوئے اللہ مالی طور تے بھی او دی مدد فرما دے اور دیگر معاملات دے اندر بھی اس دی مدد فرما دے اس حوالے نال میں تساں احباب دے سامنے ایک واقعہ صرف اشارتاً پیش کرنا چاہتا ہوں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دے حوالے نال جو بات مشہور ہے کہ وہ راستے دے اندر ایک سفر کر رہے نے دوپہر دا وقت ہے اور ایک دسترخوان لگا کے کھانا کھان لگے جو ہی کھانا کھان لگے سامنے نظر پئی پہاڑی تے ایک بندہ بکریاں چرا رہا ہے تو سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے اس بندے نو بلوایا ایتھے آ کے بیٹھ کے ساڈے نال کھانا کھاؤ جو ہی اس نو کھانے دی دعوت دیتی کہن لگا میں تے کھانا نہیں کھانا کیونکہ میں تے روزے دار ہاں میں تے روزہ رکھیا ہویا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما اس دی اے بات سن کے حیران ہو گئے پہاڑی علاقہ گرمی دی شدت رمضان دا مہینہ بھی نہیں نفلی روزہ بکریاں دا چرواہا یعنی کتنی بڑی نیک ہستی ہے کہ گرمیاں دی شدت بھی ہے رمضان دا مہینہ بھی نہیں اور بکریاں چرا رہے ہیں ظاہری بات ہے چھان تے نہیں بہنا دھوپ پھرنا پیندا بکریاں دے پیچھے تے پھر بھی انہیں روزہ رکھا ہوا ہے نفلی روزہ اور حالانکہ نفلی روزہ یہ توڑ سکدا سی کھا سکدا سی کھانا لیکن نہیں توڑیا نفلی روزہ کھا رہا کھانا نہیں کھادا تو حضرت عبداللہ ابن عمر اس دی نیکی اس دے ایمان نو چیک کرنے لئی کہن لگے ایک بکری تے سن دے دے کہن لگا بکری شکری میں کوئی دینی کیونکہ میریاں نہیں مالک دیاں بکریاں المختصر کیا تینوں گوشت دیاں گے پیسے دیاں گے جو بھی لالچ دیتا کہن لگے نہیں عبداللہ ابن عمر فرمان لگے چلو مالک نو آنکھ دیویں بھیڑیا آیا سی نہر آیا سی بکری لے گیا کہن لگے ابن عمر جو بات تسی ارشاد فرما رہے ہو اگر میں اپنے مالک نو کماں گا بھیڑیا نہر بکری اٹھا کے لے گیا منوں دسو مالک تے مطمئن ہو جائے گا مالک تو یقین کر جائے گا بکریاں دا لیکن منوں دسو این اللہ اس وقت میرا رب کتھے ہوئے گا مالک تے نہیں دیکھ رہا مالک تے میری بات تے یقین کر لے گا لیکن رب تعالیٰ دی عدالت وچ بھی دے جانا ہے نا اللہ دے حضور بھی تو پیش ہونا ہے نا رب نو بھی تے ایک ایک سا دا جواب دینا ہے نا اللہ پاک نو بھی تے زندگی دے ایک ایک لمحے دا جواب دینا ہے منوں دسو مالک نو تے مطمئن کر لواں گا لیکن اپنے پروردگار نو مطمئن کس طرح کراں گا اپنے اللہ کے جھوٹ کس طرح بولا گا تو ابن عمر رضی اللہ عنہ اس لیے بات سن کے اتنے حیران ہوئے گئے اس دے مالک کل اے غلام مول لے آ مالک کل کہنے لگے اپنا غلام بیچ دے قیمت ادا کی تھی غلام مول لے لے دوسرے نمبر تے ساریاں بکریاں دا ریوڑ بھی مول لے لیا کہنے لگے ہن غلام بیچ دیتے بکریاں کون چرائے گا اے بکریاں بھی میں دے دے بکریاں دا ریوڑ مول لے آ کے اس غلام کل حاضر ہوئے کہنے لگے تو غلام سے میں تینوں مول خرید کے آیا ہوں اج تو بات تو آزاد ہے اور اگلی بات سن اے بکریاں واپس مالک دے کول لے کے جان دی کوئی ضرورت نہیں اے بکریاں تینوں تحفے دے رہے ہاں منوں دسو غلامی تو آزادی ملی ہے تے بکریاں دا ریوڑ دا بھی مالک بن گیا ہے کس چیز دی وجہ تو اللہ پاک دے ڈر دی وجہ تو اللہ دے تقوی دی وجہ تو خوف دی وجہ تو جینا جینا بندہ اپنے مالک کو پروردگار دا ڈر اپنے دل وچ پیدا کر لے جیڑا جیڑا بندہ اپنے مالک کو پروردگار دا خوف اپنے دل وچ پیدا کر لے ہر موڑ تے کلے آئے تنہائی اچے یا کسی بھی موقع تے دا لگدا بھی پیا ہے ٹھگی مار بھی سکتا ہے موقع بھی بن رہا ہے لیکن پھر بھی اللہ کو ڈر گیا پھر بھی خوف تسی وہ کفل دا واقعہ سنیا ہوئے گا اچانک بات یاد آ گئی نبی علیہ السلام نے بیان فرمایا وہ کفل جو بدکار سی پورے علاقے دے اندر مشہور سی کہ بدکار آدمی ہے تو ایک عورت آئی مال دا مطالبہ کرنے واسطے میرے بچے چھوٹے چھوٹے بھوکے نے پیسے دے دیو کہنے لگا پیسے تے تان دیاں گا پہلے میری خواہش پوری کرنی پہ تو بار بار اس نے منت ترلا کیتا نہیں منیا گا آخرکار ماں اپنے بچیاں واسطے ایک قربانی دین لئی تیار ہو گئی کی کر دی بچیاں دا رونا بچیاں دی بھوک اور پیاس دیکھی نہیں سی جاتی تو جوں ہی وہ تیار ہوئی قریب سی کہ او اس عورت دی عزت نو تار تار کر دیندا اس عورت نے فوری طور تے کہا اتق اللہ اے کفل اللہ پاک تو ڈر جا اللہ پاک تو ڈر جا کیا تینوں اللہ کو ڈر نہیں لگدا رب دا کوئی ڈر نہیں تیرے دل وچ اتنی کوئی بات کی تھی ہے ایدے دل وچ اللہ دا ڈر اور خوف آیا تنہائی سی کوئی ایسا موقع سی بس توبہ کی تھی اسے رات ہی فوت ہو گیا
جو ہی فوت ہو گیا لوگوں دے نزدیک کی نظریہ اور سوچ سی کہ بندہ بدکار ہے گندے بدے تو جان چھٹ گئی مر گیا ظالم آدمی لوگوں دی سوچ ایسی لیکن اللہ پاک نے باہر لکھوا دیتا قد غفر اللہ پاک نے اس بندے نو معاف کر دیتا اللہ پاک نے اس بندے دی ساری زندگی دیاں خطاواں معاف کر دیتیاں عزت مل گئی ہے کس چیز دی وجہ تو دل وچ اللہ پاک دے ڈر دی وجہ تو خوف دی وجہ تو میں عرض کر رہا سا پنجویں چیز یہ ہے اپنے دل دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کرو خوف پیدا کرو خوف تقوی پیدا کرو تقوی کیا ہے ہر برائی تو بچنا ہر نیکی دا کام کرنا تقوی ہے اللہ تے او دے رسول دی اطاعت اور فرما برداری کرنا تقوی ہے دین دے ہر حکم تے عمل کرنا تقوی ہے ہر گناہ تو بچ جانا ہر نیکی نو کر لینا یہ تقوی ہے یہ تقوی اپنے دل دے اندر پیدا کر لو آخرت بھی عزت والی دنیا بھی سکون والی آخرت بھی سکون والی دنیا بھی کامیاب آخرت بھی کامیاب کام کیا کرنا ہے نمازاں بھی پڑھنیاں نے ایمان بھی لے ہونا ہے عمل وچ اخلاص بھی پیدا کرنا ہے تے زکات بھی ادا کرنی ہے اللہ دی مدد مل جائے گی اللہ دی نصرت مل جائے گی اللہ دی حمایت حاصل ہو جائے گی حضرات دی وقار زکات دا لغوی معنی پاکیزگی ہوندا ہے اور زکات دا ایک لغوی معنی ہے دا پاکیزگی ہے اور ادا دوسرا لغوی معنی بڑھوتری اضافہ ہے یعنی زکات دے دو لغوی معنی نے ایک پاکیزگی دوسرا بڑھوتری اور اضافہ کیا مطلب زکات دے نال مال پاک ہوندا ہے تے عمل دے اندر بھی اضافہ ہوندا ہے تے اللہ مال وچ بھی اضافہ فرما دیندا ہے زکات ایسی چیز ہے جدی وجہ تو اللہ رب العالمین لوکاں دے مال دے اندر اضافہ فرما دیندا ہے لوکاں دے مال نو اللہ پاک کر دیندا ہے اور لوکاں دے اعمال دے اندر بھی اضافہ فرما دیندا ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث انفق علیکا تسی اللہ دے راستے وچ خرچ کرو لوکاں تے خرچ کریا کرو لوکاں تے خرچ کریا کرو اللہ تواڈے اوتے خرچ کرے گا تسی لوکاں دی خدمت کریا کرو اللہ تواڈی خدمت کرے گا تسی لوکاں نال نیکی کریا کرو اللہ پاک تانوں نیکی عطا فرمائے گا اللہ فضل تے رحمت فرمائے گا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا جیڑا بندہ کسے مسلمان دی ضرورت پوری کرنا ہے کائنات دا رب اس بندے دی ضرورت پوری کرنا ہے جنہیں کم مقروض سی او بندہ انہیں قرض اتار دیتا ہے بے لباس سی او بندہ انہوں لباس پہنا دیتا ہے بھوکا سی او بندہ انہوں کھانا کھلا دیتا ہے پیاسا سی او بندہ انہیں انہوں پانی پلا دیتا ہے بے سہارا سی او بندہ اے سہارا بن گیا ہے بے آسرا سی او بندہ اے آسرا بن گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے دی حاجات نو پوریاں کرے گا یاد رکھنا لوگو زکات اللہ دی مدد دا ذریعہ ہے زکات اللہ دی نصرت دا ذریعہ ہے جڑے جڑے بندے زکات دے انکاری ہو جان یا زکات کھان والے ہو جان یا زکات دے منکر ہو جان یا زکات نہ دینے ہون اللہ پاک ایسے لوگاں دی مدد نہیں فرماندا اللہ ایسے لوگاں دی حمایت نہیں کردا اللہ ایسے لوگاں دی نصرت نہیں کردا زکات نہ دین دی وجہ تو نبی پاک دی حدیث دا مطالعہ کیتا جائے تے پتہ لگدا ہے اللہ بندیاں تے عذاب نازل کر دیندا ہے قحط سالی دا عذاب نازل کر دیندا ہے موجم الاوسط دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے جڑے لوگ اللہ دے راستے دے اندر زکات ادا نہیں کرن گے زکات نہیں دین گے اللہ پاک زکات نہ دین دی وجہ تو انہاں تے قحط نازل کر دے گا اللہ قحط نازل کر دے گا آٹے دانے مک جان گے بھوک ہی بھوک نازل ہو جائے گی پریشانیاں ہی پریشانیاں ہون گیاں دکھ ہی دکھ ہون گے ٹینشناں دے اندر اضافہ ہو جائے گا کیڑی چیز دی وجہ تو زکات نہ دین دی وجہ تو اج ساڈا اکثر معاشرہ
دوسرا زکات دا انکاری ہویا پھر دے مندے تے ہے نے زکات دینی ہے لیکن زکات تے چور ہوئے پھر دے نے روزانہ دا کسی نے 10 روپیے صدقہ دیتا ہے تے وہ بھی زکات تے کسی نے 20 روپیے دیتا ہے تے وہ بھی زکات تے کسی نے 100 روپیہ دیتا ہے تے وہ بھی زکات تے اپنے جڑا غلام جڑا نوکر رکھیا ہویا ہے او کام کار کردا ہے اونوں کام دے بدلے جڑے دانے دیتے نے وہ بھی زکات تے نے مولوی صاحب نو تنخواہ دی مد جڑی مونجی دیتی وہ بھی زکات تے زکات تے چور بن گئے ہیں ساڈے لوگ زکات نہیں دیندے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دا مطالعہ کیتا جائے بلکہ صحیح بخاری دے اندر غالباً یہ حدیث موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا زکات چور ہوئے گا نا زکات چور کل قیامت والے دن آئے گا اللہ پاک اس دا جتنا بھی خزانہ ہوئے گا نا جتنا بھی مال ہوئے گا سونے تے چاندی دا سونے دے چاندی دی زکات کھان والا بندہ اللہ پاک سونے تے چاندی دے پتلے پتلے ٹکڑے بنان گے وہ ٹکڑے بنا کے اللہ جہنم دی اگ وچ انہاں نوں تپان گے جہنم دی اگ وچ اللہ انہاں نوں گرم کر کے تے تپا کے اے دے چہرے تے مل دین گے اے دے چہرے نوں داغیا جائے گا اے دی کروٹ سجے کھبے دوواں سائیڈاں نوں داغیا جائے گا اور اے دی پشت یعنی پچھلا حصہ کنڈ کمر نوں داغ دیتا جائے گا نہ سجے کروٹ تبدیل کرن دا نہ کھبے کروٹ تبدیل کرن دا نہ پٹھا لیٹن دا اور چہرے نوں داغ دیتا جائے گا نہ ہی سیدھا کسی طریقے لیٹ نہیں سکے گا اے عذاب دی شدت اتنی سخت ہوئے گی جو ہی وہ ٹھنڈے ہون لگن گے اور سونے دیاں جنہیں چیزاں نوں گرمایا جائے گا نبی علیہ السلام نے فرمایا دوبارہ انہوں نے تپا دیتا جائے گا دوبارہ انہوں نے گرم کر دیتا جائے گا اسی طرح آپ نے فرمایا جیڑا بندہ اونٹھاں دی زکات دا چور ہوئے گا اٹھ اللہ نے دیتے نے لیکن زکات دا چور بنیا رہا زکات نہیں دیندا رہا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چٹیل میدان دے اندر اللہ انہاں نوں لٹا دے گا چٹیل میدان دے اندر لیٹے ہون گے اونٹ اللہ پاک لے آئے گا اے اونٹ انہاں دے اوتے چڑھن گے پہلا قافلہ دوسرا قافلہ انہاں نوں رون دین گے پھس جان گے ذلیل و رسوا ہو جان گے پھر ٹھیک ہون گے پھر اونٹ اوپر آ کے رون دین گے آپ نے فرمایا جڑا بکریاں تے گائے دی زکات دا چور ہویا اے بکری تے گائے دی زکات نہ دیندا ہویا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سنگاں والیاں بکریاں سنگاں والیاں گاواں اللہ بھیجے گا پیراں دے نال انہاں نوں روندن گیاں تے سنگاں دے نال انہاں دا چیر پھاڑ کرن گیاں یہ دردناک انہاں نوں عذاب ملے گا ایک واری اے انہاں دا چیر پھاڑ ہو جائے گا ٹکڑے ٹکڑے ہو جان گے پھر اللہ پاک اسی طرح جسم عطا کرن گے پھر اسی طرح عذاب ملے گا آپ نے فرمایا اے عذاب دا آغاز ہوئے گا انتہا تے بات دیئے اے اس دن دی بات ہو رہی ہے جڑا دن 50,000 سال دا دن ہوئے گا اے اس دن جدوں حساب کتاب ہو رہا ہوئے گا جہنم تو پہلے حساب کتاب دے وقت نہ ظالماں نوں عذاب مل رہے ہے زڑے زکات دے چور نے بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث ہے چاند ہے آپ نے فرمایا جڑا بندہ زکات چور ہوئے گا مال دی زکات دی چوری کرے گا مال کھا جائے گا لوگاں تے خرچ نہیں کرے گا غریباں نوں نہیں دے گا اللہ دے راستے دے اندر زکات ادا نہیں کرے گا کل قیامت والے دن اے مال سپ دی شکل اختیار کرے گا سانپ دی نانگ دی شکل اختیار کرے گا اور اے آ کے اینوں دسے گا اے دے چہرے تے داغے گا اور دس کے کہے گا میں تیرا مال ہاں جنوں کٹھا کردا رہے ہیں میں تیری دولت ہاں جنوں کٹھا کردا رہے ہیں جنوں چھپاندا رہے ہیں جنوں لکاندا رہے ہیں اے دا مطلب ہے لوگو زکات نہ دینا اللہ دے قہر نوں دعوت دین دی مانے دے زکات نہ دینا اللہ دے عذاب نوں دعوت دین دی مانے دے اور جڑے جڑے بندے زکات ادا کردے ہون اللہ انہاں دی مدد فرماندا ہے بلکہ اللہ دے قرآن تے غور کرو اللہ دے قرآن نے بھی اسے بڑے ہی عجیب انداز دے اندر یہ بات سمجھائی ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرماندا ہے الذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ
जेड़े जेड़े लोग दौलत नूं गिण गिण के इकट्ठा कर करके रखते ने, चांदी नूं सोने नूं अपने माल नूं अपने मता नूं इकट्ठा करके रखते ने, चोरियां करते ने, ज़कात दे मामले में अंदर अल्लाह दे रास्ते दे अंदर खर्च नहीं करते। अल्लाह फरमांदा यौमा युहमा अलैहा फी नारी जहन्नम, इन्हां दे माल नूं इन्हां दी दौलत नूं इन्हां दे सोने ते चांदी नूं जहन्नम दी अग दे अंदर तपाया जाएगा, जहन्नम दी अग दे अंदर भड़काया जाएगा। फतुकवा बिहा जिबाहुहुम व जुनूबुहुम व ज़ुहूरुहुम, अल्लाह फरमांदे माल नूं तपा के इन्हां दे चेहरे ते मलिया जाएगा, इन्हां दे चेहरे दे जरिए इन्हां नूं अजाब दिता जाएगा, सज्जे खब्बे करवट दे जरिए ते पुष्ट दे जरिए इन्हां नूं अजाब दिता जाएगा। ते फरिश्तियां दी तरफों या अल्लाह दी तरफों इन्हां नूं पैगाम आएगा, हाज़ा मा कनस्तुम ली अनफुसिकुम, ए तुहाडा माल है जिन्हों इकट्ठा करदे रहे हो, ए तुहाडी दौलत है जिन्हों इकट्ठा करदे रहे हो, हुण तुहाडे वास्ते है, माल नाल ही ते प्यार करदे सो, अपने कोल लुका के रखदे सो, है मेरा माल ते है मेरी दौलत, इनू जहन्नम विचों तपा के इन्हां दे चेहरे दे जरिए अजाब दिता जाएगा, इन्हां दे सज्जे खब्बे करवट दे जरिए अजाब दिता जाएगा, इन्हां दी पुष्ट दे जरिए अजाब दिता जाएगा। ते ऐलान होएगा अल्लाह वालों, हाज़ा मा कनस्तुम ली अनफुसिकुम, ऐ वे तुहाडा माल जिन्हों प्यारा करदे होंदे सो, हुण तुहाडे वास्ते ही है तुहाडा माल, फज़ूकू मा कुंतुम तकनिज़ून, जेड़े माल नूं इकट्ठा करदे रहे हो हुण चखो इहदे मजे, तुहानूं दौलत बड़ी प्यारी सी, करो इहदे नाल प्यार, अजाब दिता जाएगा लोगों, बड़ा सख्त अजाब दिता जाएगा। इसलिए माल नूं दुनिया ते प्यारा ना करो, बल्कि अल्लाह दे रास्ते दे अंदर खर्च करया करो। जेड़ा जेड़ा बंदा अपनी दौलत ते माल नूं अल्लाह दे रास्ते च खर्च करेगा, नबी अलैहि सलाम दी एक हदीस सुनो लोगों, दिल नूं सुकून पहुंचदा और खर्च करन लई बंदे दा दिल कर पैंदा है। हदीस सुन के नबी अलैहि सलाम ने फरमाया, एक ताजर सी अल्लाह दी जमीन ते, जेड़ा तिजारत करदा होंदा सी, लोग दूरों दूरों आउंदे सन, ओदे कोलों माल लेके जांदे सन, ते देहातां ते इलाके दूर दूर जाके ओ माल फरोख्त करके आउंदे सन। ते जेड़े जेड़े गरीब ताजर होंदे सन, जिन्हां कोलों पैसा नहीं सी आउंदा, जांदे सन ओदे कोलों उधार ते माल लेके आउंदे सन, ते जाके इलाके चों माल वेच के अपना मुनाफा अपने कोल रख लैंदे सन, ओदी बचत ओदे पैसे उन्होंने दे देंदे सन। नबी अलैहि सलाम ने फरमाया, वो बड़ा रहमदिल इंसान सी, मुआफ कर देने वाला बंदा सी, अच्छा बंदा सी। उन्हें अपने नौकरां नूं भी आख्या होया सी, अगर कोई गरीब तुहाडे कोलों माल लैण वास्ते आवे, ओदे कोलों पैसे ना आउण, रजिस्टर दे अंदर खाते च ओदा खाता लिख रिया करो, लेकिन माल उन्होंने दे दिया करो, किसी नूं खाली वापस नहीं भेजना, किसी नूं खाली वापस नहीं लौटाना। नबी अलैहि सलाम ने फरमाया, एक बंदा इहदे नौकरां कोल आया, उन्हें माल लिया, पैसे ओदे कोल है कोई नहीं सन, माल लेके जा रहा सी उधार ते, अपना खाता लिखवा के चला गया, रास्ते दे अंदर ओदे नाल डकैती हुई है, डकैतां ने ओदे कोलों माल खो लिया, हुण कोई भी चीज नहीं, पीछे मूड़ी वापस देनी है, हुण ओनू पैसे वापस देने ने, लेकिन डकैतां ने माल खो लिया, कित्थों लवे पैसे? रोंदा होया इहदे कोल आया, आके कहन लगा मेरे नाल डकैती हो गई है, मेरे नाल जुल्म हो गया है, नीयत मेरी ठीक सी, मैं हकीकत दे अंदर मजदूरी करना चाहता सा, लेकिन बड़ा मुश्किल मरहला बन गया, तुसी मैनू होर माल दे दो ताकि मैं वेच के आवां, तो मैं थोड़े थोड़े करके तुहाडे पैसे भी उतार देंगा, तो मेरे घर का गुजारा भी चलता रहेगा। इन्हें पक्की तस्दीक की थी, वाकई तेरे नाल डकैती हुई है, एक गवाहियां देन लगा, जी जी मेरे नाल डकैती हुई है, तो मैं अल्लाह नू गवाह बना के गल कर रहा हूं। कहन लगा अच्छा डकैती हुई है तो कोई मसला नहीं, नवा माल ले जा, पिछले पैसे सारे मैं तेनू माफ कर दिते ने। नबी अलैहि सलाम ने फरमाया, जदों इन्हें आखे मैं पिछले सारे पैसे तेनू माफ कर दिते ने, एक बंदा कहन लगा हुण ते तू मैनू माफ कर दिते ने, लेकिन रजिस्टर दे अंदर पैसे उस तरह लिखे हुए ने, जे तू फौत हो गया, तेरी औलाद पिछों रजिस्टर चुक के मेरे घर आ गई, मैं उन्होंने किस तरह जवाब देंगा? इन्हें फौरी तौर पर अपने नौकर
नौकर नूं भेजिया, अपने गुलाम नूं भेजिया, वो रजिस्टर मंगवाया। रजिस्टर मंगवा के इन्हें वो वर्का फाड़ के टुकड़े टुकड़े करके जमीन ते सुट दिता। नबी अलैहिस्सलाम ने फरमाया ए बंदा अल्लाह दी अदालत दे अंदर कल क़यामत वाले दिन आएगा। ए बंदा रब दी अदालत दे अंदर कल क़यामत वाले दिन आएगा। अल्लाह इस बंदे नूं बुलाएगा, इस बंदे दे नेकियों वाले रजिस्टर भी आ जाएंगे, गुनाहां वाले रजिस्टर भी आ जाएंगे ते अल्लाह दी अदालत लगी होएगी। अल्लाह पाक नूं पुछणगे ए गुनाह कीते सन जी? अल्लाह सुनिया मैं कीते सन, लेकिन ओ नेकी भी दर्ज होएगी जेड़ा इन्हें किसी नूं कर्जा माफ कीता सी ओदे वाकई दुख नूं वेख के। एक ते आम तौर ते भिकारी लोग ने, इन्हां दी खिदमत नहीं करनी चाहिए बल्कि भिकार पुणे नूं फिरोग देण दी बात है। ऐसा बंदा जेड़ा हकीकी तौर ते हकदार है, ऐसा बंदा जेड़ा वाकई तौर ते मजबूर है, ऐसा बंदा जेड़ा नीयत दा भी ठीक है, मेहनत मजदूरी भी करदा है, लेकिन हालात की वजह तो कुछ परेशानी बन गई है, ऐसे बंदे की खिदमत करने वाली है नेकी इहदे रजिस्टर दे अंदर दर्ज है। अल्लाह फरमाएगा मेरे बंदे ए नेकी क्यों कीती सी? अल्लाह मैनू इस बंदे ते तरस आ गया सी, इस वजह तो मैं इहदे खाते दे टुकड़े टुकड़े खार के जमीन ते रजिस्टर फाड़ के सुट दिता सी। अल्लाह फरमानगे दे गुनाहां वाला रजिस्टर ले आओ। लोगो हदीस पाक के चांदा है अल्लाह अपने हाथ मुबारक दे नाल इहदे गुनाहां वाले रजिस्टर नूं उठा के टुकड़े टुकड़े करके अल्लाह जमीन ते फेंक देगा। अल्लाह फरमाएगा तू जमीन ते मेरे बंदे नूं माफ कीता सी, माफ करना ते मेरी सिफत है, माफ करना ते मेरी सुन्नत है, माफ करना ते मेरा तरीका है। तू जमीन दे उत्ते मेरी सुन्नत ते अमल करदा रहे, मेरे बंदे ते तरस खा के मेरे बंदे नूं माफ कीता सी, मेरे बंदे ते तरस खा के मेरे बंदियां दी खिदमत करदा रहे। जा मैं तेरी जिंदगी दे सारे गुनाह माफ करके तैनूं अपनी जन्नत दा मेहमान बना रहा। लोगों खिदमत करया करो अल्लाह दी जमीन ते अल्लाह दे बंदियां दी खिदमत करया करो अल्लाह दी जमीन ते मजबूर बंदियां दी। असी ज़कात चोर बन गए, माल अल्लाह ने दिता है लेकिन ओदी ज़कात अदा नहीं करदे। अल्लाह ने खेती बाड़ी दी लेकिन उशर असी नहीं देंदे। इस वजह तो साडियां फसलों के अंदर बेबरकती है, इस वजह तो साडे कारोबार के अंदर बेबरकती है, इस वजह तो साडे घर के अंदर बेबरकती है। जे असी अल्लाह दे बंदियां ते खर्च करने वाले बन गए हैं लोगों, अल्लाह पाक भी अपने खजाने दियां अल्लाह अपने खजाने साडे वास्ते खोल देगा। अल्लाह अपनी रहमत दे बरकत दे खजाने अता फरमा देगा। सिर्फ ये ही नहीं कि अल्लाह उथे देगा, अल्लाह दुनिया ते भी देंदा है लोगों, अल्लाह दुनिया ते भी अपने बंदियां दी मदद करदा है लोगों, अल्लाह दुनिया ते भी अपने बंदियां ते अपनी रहमत फरमांदा है लोगों। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अल्लाह दे महबूब पैगंबर ते जदों पहली वही नाज़िल हुई है, नबी अलैहि सलाम कमरे जिस्म दे नाल अपने घर दे अंदर आए ने लोगों। जदों अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया खशीतु अला नफसी, खदीजा मैनू अपनी जान दा डर लगा है, इंज लगदा है जिवें मैनू कोई नुकसान हो जाएगा। खदीजा मैनू परेशानी लगी हुई है। मां जी खदीजा ने कंबल दे के फरमाया अल्लाह दे नबी नू, ऐ अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशान ना हो, मैं अल्लाह दी कसम उठा के कह रही हूं अल्लाह तुहानू जाया नहीं करेगा। मैं अल्लाह दी कसम उठा के कह रही हूं अल्लाह तुहानू किसी किस्म का कोई नुकसान नहीं आ देगा। मैं अल्लाह दी कसम उठा के कह रही हूं अल्लाह पाक तुहानू जाया नहीं करेगा। क्यों जाया नहीं करेगा? ऐ अल्लाह दे महबूब पैगंबर तुसी लोग गरीब होंदे ने, उन्हां दे बोझ अपने बोझ समझदे हो, उन्हां दे दुखां नू अपना दुख समझदे हो, उन्हां दियां टेंशनां नू अपनियां टेंशनां समझदे हो। गरीब लोगां दे नाल तावन तुसी करदे हो, रिश्तेदारां दे नाल हुस्न सलूक तुसी करदे हो, मेहमानां दी मेहमान नवाजी तुसी करदे हो। भला जेड़े बंदे दे अंदर खूबियां मौजूद हो अल्लाह ऐसे बंदे नू किवें जाया होण देवे? भला जेड़े बंदे दे अंदर सिफतां मौजूद हो अल्लाह ऐसे बंदे दा नुकसान किस तरह होण देवे? भला जेड़े बंदे दे अंदर खूबियां मौजूद हो अल्लाह ऐसे बंदे नू कदी जाया नहीं होण देंदा। बुजुर्गो अल्लाह दे बंदियां नाल तावन करया करो, जवानों अल्लाह दे बंदियां दे दुखां नू अपने दुख समझया करो। अल्लाह पाक खैर व बरकत नाज़िल करेगा, अल्लाह आसमान तो अपनी मदद ते नुसरत फरमा देगा। जे तुसी इस तरह भी समझ ना आवे एक और बात ते गौर करना लोगो, हवाले दा मैं जिम्मेदार हां। एक वक्त दे बहुत बड़े इमाम गुजरे ने जिन्हां दा नाम इमाम मक्की बिन इब्राहिम रहमतुल्लाह अल्लाह दे बड़े वड्डे वली ने। ए फरमांदे ने कि एक दिन इब्ने जुरैज अल मक्की दे कोल असी बैठे होए सां, उत्थे असी उन्हां दे कोल हाजिर होए हां ते उत्थे बैठे होए सां एक गरीब जिहा मजबूर जिहा बंदा आया, कहण लगा अल्लाह दे नाम ते मंगण आया वां,
ہے کوئی ایسا بندہ جڑا میری خدمت کر دے؟ امام ابراہیم مکی رحمہ مکی بن ابراہیم فرماندے نے اسی اوتھے ہی بیٹھے ہوئے سا، اے جدوں سائل غریب بندہ اللہ دے نام دا سوالی سوال کرن واسطے آیا، ابن جریج المکی رحمہ اللہ نے اپنے خادم نو کہا اپنے گھر دے اندر جا جو کچھ بھی موجود ہے اس سائل نو اللہ دے نام دا دے دے۔ اے غلام جدوں اپنے خیمے وچ گیا تلاشی کر کے آیا، کہن لگا اکو درہم پیا ہوئے، اکو دینار پیا ہوئے، 1 روپیہ پیا ہوئے، 1 کنیسی پئی ہوئی ہے، بس ایہو کچھ موجود ہے، شام دا کھانا نہیں کھانا ہے، اے جا کے بازار دیاں گے تے شام دا کھانا ملے گا، جے اے نہ دیتی تے کھانا کتھوں آئے گا؟ غصے ہو پئی ابن جریج مکی کہن لگے اپنے پیٹ دی فکر تینوں پہلے پہ گئی ہے، اللہ دے نام تے انہیں منگیا تے انہیں کیوں نہیں پیا دیندا؟ کہندے نے دے دے فوری طور تے 1 دینار جڑا موجود سی گھر دے اندر اس نوجوان نو دے دیتا، اے اللہ دے نام تے لے کے چلا گیا۔ لوگو ابن ابراہیم مکی بن ابراہیم فرماندے نے ہلے اسی اسی جگہ تے بیٹھے ہوئے سا، ایک اور مسافر آیا، مسافر دے ہاتھ دے اندر تھیلا، انہیں تھولا حضرت ابن جریج مکی نو پکڑایا، کہن لگا ہے پکڑو تواڈے فلانے دوست نے تواڈے ول تحفہ بھیجیا۔ کہندے نے جدوں نے تھیلی کھولی ہے اس تھیلی دے اندر خط موجود سی، میرے دوست ابن جریج مکی میں تیرے ول 50 دینار بھیج رہا ہوں بطور تحفہ۔ کہندے نے جدوں گنتی کیتے نے خط دے اندر 50 دینار لکھے سن، لیکن گنتی کرنے ہاں تے 51 دینار ہے، پھر خط نو پڑھنے ہاں لکھے 50 دینار نے، گنتی کرنے ہاں تے 51 دینار ہے۔ حضرت ابن جریج مکی فرمان لگے ویکھ تو اللہ پاک دے نام تے 1 دیتا ہے، اللہ پاک نے 1 دینار بھی واپس بھیجے ہے تے 50 اور بھی اللہ نے برکت والے بھیج دیتے نے۔ لوگوں اللہ دے راستے دے اندر خرچ کرو تے سونے محبوب پیغمبر دی حدیث ہے مال نقصت مال، اللہ دے زمین دے اوتے جڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے، نبی سونا فرماندا ہے، اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگ جھوٹے ہو سکدے نے، لوگاں دی بات غلط ہو سکدی ہے، لوگ نبیاں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں ادا ہون والا جملہ کبھی بھی غلط نہیں ہو سکدا، کبھی بھی غلط نہیں ہو سکدا۔ سونے مصطفیٰ نے فرمایا میری اکھاں دھوکا کھا سکدیاں نے، لوگوں میرا دل دماغ دھوکا کھا سکدا، لیکن نبی دی بات غلط نہیں ہو سکدی۔ میں اکھاں نال ویکھ کے بھی اس بات نو نہ مننا جڑی میں سونے مصطفیٰ دی حدیث تے یقین تے ایمان رکھاں۔ سونے مصطفیٰ نے فرمایا جڑا بندہ اللہ دے راستے دے اندر مال خرچ کردا ہے، جڑا بندہ اللہ دے راستے دے اندر غریباں دے نال تعاون کردا ہے، جڑا مسکیناں دے نال تعاون کردا ہے، جڑا بندہ بھی صدقہ کردا ہے، خیرات کردا ہے، زکات دیندا ہے، اللہ دے نبی نے فرمایا دے مال وچ کمی نہیں ہوندی، میرا ایمان ہے دے مال وچ کمی نہیں ہوندی، اکھاں کہندیاں نے کمی ہوندی، دماغ کہندا کمی ہوندی ہے، نبی پاک فرماندے نے کمی نہیں ہوندی، میرا ایمان دا تقاضا ہے میں اکھاں دی نہیں مننی، میں دل دی نہیں مننی، میں دماغ دی نہیں مننی، میں معاشرے دی نہیں مننی، میرے ایمان دا تقاضا ہے میں نبی پاک دی حدیث تے یقین رکھنا۔ اللہ دے نبی نے فرمایا خرچ کرن نال مال وچ کمی نہیں ہوندی، خرچ کریا کرو، غریباں نال تعاون کریا کرو، مسکیناں نال تعاون کریا کرو، اللہ دی زمین تے اللہ دے بندیاں نال تسی تعاون کریا کرو، اللہ پاک تہاڈے رزق روزی دے اندر برکت عطا فرما دے۔ نبی علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آندے نے نبی علیہ السلام نے فرمایا ان صدقۃ لا تطفئ غضب الرب، یہ جڑا صدقہ ہے نا یہ اللہ پاک دے غصے تے غضب نو دور کر دیندا ہے، اللہ دے غصے نو تے اللہ دے غضب نو دور کر دیندا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَتُدْفِئُ مِیتَةَ السُّوءِ، جیڑا بندہ صدقہ خیرات کرن والا ہوئے اللہ پاک بری موت تو انہوں محفوظ فرما دے، اخیر چنگی ہوندی ہے اس بندے دی۔ زکات دین والا بندہ، صدقہ و خیرات کرن والا بندہ، اللہ دے بندیاں دے نال تعاون کرن والا بندہ، اللہ دی اخیر چنگی کر دیندا ہے، اللہ خیر تے برکات عطا فرما دیندا ہے۔ کئی حدیث اور کئی حوالے موجود نے لیکن وقت اجازت نہیں دے رہا، بزرگوں صرف اتنی کو بات کیتی ہے اللہ دی مدد چاہندے ہو، اللہ دی نصرت چاہندے ہو، زکات بھی پوری ادا کریا کرو، نال صدقہ خیرات بھی تسی لوگاں نوں دیا کرو، اللہ پاک اپنی مدد تے رحمت بھیج دے گا، اللہ اپنی نصرت فرما دے گا۔ تسی روزانہ اللہ کولوں مدد دی دعا کر دیو، صدقہ کیتا کرو، بلکہ نبی علیہ السلام دی حدیث نہیں سنی تساں؟
آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روزانہ اللہ 2 فرشتیاں نو زمین تے بھیج دے، روزانہ ہر روز، اج بھی وہ فرشتے آئے سن، کل بھی وہ فرشتے آن گے، پرسوں ہی وہ فرشتے آن گے، ہر روز 2 فرشتے اللہ دی زمین تے آندے نے اور آ کے کہندے نے اللہ سونیا جن نے تیرے راستے دے اندر خرچ کیتا ہے اے دے رزق دے اندر اضافہ فرما دے۔ فرشتے آ کے دعا کردے نے اللہ کو، اللہ سونیا جن نے تیرے راستے دے اندر خرچ کیتا ہے اللہ دے رزق دے اندر اضافہ فرما دے۔ تے دوسرا فرشتہ دعا کردے اللہ جڑے بندے نے بخیلی کیتی ہے جدا دل نہیں کردا خرچ کرن اللہ دا رزق تنگ کر دے، لکھاں روپیے تنخواہ بھی ہے لیکن پوری نہیں پیندی، اصل اللہ اللہ رزق تنگ ہویا پہ، وہ سارے مربے نے زمین دے لیکن پوری نہیں پیندی، اللہ اللہ رزق تنگ ہویا پہ۔ روزانہ فرشتے دی بد دعا دے مستحق بنے پیا کیونکہ خرچ کرنے دی عادت نہیں، روزانہ خرچ کریا کرو۔ بلکہ میں تے سلف صالحین دے بارے پڑھے ہیں لوگوں، مسجد جو ہی نماز پڑھن واسطے ہوندے سن کچھ نہ کچھ لے کے ہوندے سن، کسے غریب نمازی نال تعاون کر دیاں گے، کسے غریب نمازی نال تعاون کر دیاں گے۔ میں ایک اپنے اللہ دے ولی نے ایک بہت بڑے امام نے انہاں دے بارے پڑھے ہے، ایک دن جیب وچ پیاز چکی پھردے سن، پیاز۔ بندے نے پوچھا پیاز کیوں جیب وچ لئی پھردے ہو؟ پیاز لیاون دی وجہ کی ہے؟ کہندے نے اج میرے گھر وچ کوئی پیسے بھی نہیں سن خرچ کرن لئی، اکو پیاز سی، میں چک کے آ گیا ہاں تاکہ لوگاں نال تعاون کراں گا، اللہ برکت دے گا۔ سونے مصطفیٰ دی حدیث دا مطالعہ کیتا جائے، نبی علیہ السلام دی سیرت دا مطالعہ کیتا جائے، ایسے فروٹ جڑے تسی اپنے جڑا تواڈے نال دا ہمسایا نہیں لے سکدا تسی اپنے بچے نو دے کے باہر نہ بھیجو۔ ایک قرآن و حدیث کے مطالعے تو بات کر رہے ہیں لوگوں، نبی علیہ السلام دی تعلیم تواڈے سامنے پیش کر، ایسے فروٹ جڑا تواڈا ہمسایا خرید نہیں سکدا اپنے بچیاں نو دے کے باہر نہ بھیجو، جا اے فروٹ کھاندا جا تے کھیڈ کے آ، ہو سکدے اس ہمسائے دے بچے دے دل دے اندر آوے اے دے کول فروٹ ہے میرے کول کوئی نہیں، جا کے اپنی والدہ اگے جا کے اپنے باپ اگے ضد کرے، انہوں کی پتہ کڈی مشکل نال فروٹ آوندے نے، انہوں کی پتہ میرا ابا گھر دی ہانڈی دے پیسے پورے نہیں کر سکدا، انہوں کی پتہ میرا بابا گھر دے آٹے دے پیسے پورے نہیں کر سکدا، کتھوں لیا کے مینوں اے فروٹ کھواوے، ہو سکدا اودے دل نوں تکلیف پہنچے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس چیز نوں ہی برداشت نہیں کردے۔ اے تے ساڈیاں تے شادیاں تے اللہ معاف فرمائے کروڑاں روپیے تواڈے اے کل دے وزیر دفاع دا بیان آیا نا، میں نام نہیں لینا، ایک بیوروکریٹ آندے نے جی ٹی وی تے چلدا پیا وزیر دفاع ہے اس ٹائم ملک دا خواجہ آصف، انہیں بیان دیتا ہے ایک بندے دا نام لے کے انہیں یعنی ایک ادارے دا نام لے کے انہیں آکھیا اس ادارے دے سربراہ دی یا اس ادارے دے بڑے افسر دی بیٹی دی شادی سی، 4 ارب روپیہ نیوندرا ہویا، 4 ارب کروڑاں روپیے شادیاں تے خرچ کر دے، میں کسے غریب نو دین لئی تیار نہیں ہاں، میں اپنی دھی نو اے دیتا ہے، میں اپنی دھی نو اے کیڑی ضرورت ہے تینوں دسن دی؟ کنے آکھیا تینوں دا حصے کھا جاندے ہو، دھیاں نو جہیز دیندے ہو؟ غریباں دیاں دھیاں بیٹھیاں نے، سر چاندی آ گئی ہے، چٹے وال ہو گئے نے، جہیز کوئی نہیں، اگوں رشتے والے بھی تے بڑے ڈاکو تے ظالم نے نا، ایداں دی کڑی ہوے اینے پیسے ہون اے موٹر سائیکل فلانے دیندے پے نے، اوتھے اے رواج تسی اپنی کڑی نو کچھ نہیں دینا، مرنے دولت دا پجاری ہیں، اللہ کولوں ڈر، جہیز دے منجیاں او لے کے آوے، بیڈ او لے کے آوے، گھر دا سارا سامان او کیوں لے کے آوے؟ گھر دا سربراہ تو ہے، سامان سارا او کیوں لے کے آوے؟ میں اس چیز دا نہیں کہہ رہا کہ کدی نہ دیو اپنی بیٹیاں نو، لیکن مطالبے کرنا کس نے تانوں آکھیا کرو مطالبے؟ کس نے آکھیا مطالبے کرو؟ نکاح نو آسان کرو لوگو، بلکہ میں تانوں حدیث سنانا، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سنو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک وقت آئے گا جدوں بیوی دی اطاعت ہوئے گی تے والدین دی نافرمانی ہوئے گی، ایک وقت آئے گا جدوں نہ اہل لوگ عہدیاں تے ہون گے تے اہل لوگ انہاں دے غلام تے نوکر ہون گے، پیچھے پیچھے ہون گے۔ آپ نے فرمایا ایک وقت آئے گا دسترخانہ تے شراب سجے گی، نبی علیہ السلام نے فرمایا ایک وقت آئے گا جدوں گناہ سرعام ہوئے گا، اور آپ نے فرمایا ایک وقت آئے گا زنا آسان ہوئے گا نکاح مشکل ہوئے گا، زنا آسان ہوئے گا نکاح مشکل ہوئے گا، اور آج یہ وقت ہے نہیں، شادی کرنا نکاح کرنا بہت مشکل ہو چکا ہے، زنا کرنا بہت آسان ہو چکا ہے۔
صرف ساڈیاں فرمائشاں منڈے والے نے تے انہاں دیاں فرمائشاں وکھریاں نے تے کڑی والے نے تے انہاں دیاں فرمائشاں وکھریاں دوواں سائڈاں تو فرمائشاں دولت دے پجاریاں نہیں ویندے نیکی نہیں ویندے تقوی نہیں ویندے عقیدہ نہیں کوئی عقیدے دا پتہ نہیں اگلا کیسا گھٹیا عقیدے دا مالک ہے بس دولت ہونی چاہیے پیسہ ہونا چاہیے مال ہونا چاہیے تے ادوں بیٹی دے بھی ماں باپ دی فرمائشاں اس طرح دی بیٹی لینی ہے جی انہاں دی دولت کوئی نہیں ہونی پھر اکو ایک کڑی ہوے اودیاں بہناں نہ ہون پھر اودے انے بھرا نہ ہون انہاں دا خاندان ایڈا وڈا نہ ہوے تو خالق ہے تو پیدا کردا رہیا وے انج ہوندا خالق مالک اور پروردگار ہے رب تعالی جنوں جتنیاں مرضی بیٹیاں دے جنوں جتنے مرضی بیٹے دے کسے نوں دے کسے نہ دے اس دی مرضی ہے اللہ نے عطا کیتیاں نے انہی اکو ایک بہن ہوے اوتھے شادی کر اینجیاں فرمائشاں نکاح نو مشکل کیتا گیا زنا نو آسان کیتا گیا آپ نے فرمایا جدوں اے وقت ویکھو نا پھر 3 چیزاں دا انتظار کریا جے 3 چیزوں کا انتظار کرنا پہلی چیز آپ نے فرمایا زلزلے بہت زیادہ ہون گے زلزلیاں دا انتظار ہوئے دوسرے نمبر تے آپ نے فرمایا چہرے مسخ ہو جان چہریاں تے لانتاں پیاں ہون گیاں چہرے مسخ ہو جان گے آپ نے فرمایا جدوں انج دے حالات ویکھو تیسری چیز اللہ دے وڈے وڈے عذاباں دا انتظار کریا جے رب بڑے بڑے عذاب بھیجے گا میں دسو کیڑا عذاب نہیں جس دا اسی شکار نہیں ہوئے پے کیڑی مشکل نہیں جس دا مینوں دسو اے دے کوئی فرقہ واریت دی گل ہے تسی اہل سنت بیٹھے ہو تسی بریلوی بیٹھے ہو تسی دیوبندی بیٹھے ہو تسی اہل حدیث بیٹھے ہو سب نو میں کہہ رہا ہوں لوگو نکاح نو آسان کرو زنا نو مشکل کرو لوگو شراب تو دوری اختیار کرو لوگو اہل لوگاں نو عہدیاں تے لے کے آؤ لوگو گناہاں نو سرعام نہ کرو غلطی ہو بھی جاندی ہے تے چھپاؤ اس نو چڑھ چڑھ کے گناہ دسنا میں انہوں انج کر دیتا سی میں او دا منہ بند کر دیتا سی اوتھے میں بولیا نا پھر کوئی زر نہیں سی چکدا پیا تو بڑا شیر ہے اسی جدوں گئے ہاں نا اوتھے زمین تے قبضہ کرن واسطے انہاں چ کوئی بھی نہیں آیا اپنی بدماشی بنا کے دستا ہے ساڈی برادری ادھا ہوندی ہے دوسری پر یہ سارے گناہ نے غیبت سرعام ہو رہی ہے چگلی سرعام یہ سب گناہ نے آپ نے فرمایا جدوں گناہ عام ہو جان گے پھر سوچ لینا انتظار کرے آجے اللہ چہرے مسخ کر لینتاں پہ جان گیاں چہرے آتے دوسرے نمبر تے زلزلے آن گے اور تیسرے نمبر تے اللہ دے وڈے وڈے عذاباں دا انتظار کرے عذاب ہوں گے اللہ دی بات دور میں چلی جائے میں گزارش کر رہا سا لوگو اللہ دی زمین پہ لوگاں نال تعاون کریا کرو اللہ برکتاں عطا فرما دے گا اللہ مدد تے نصرت فرما دے گا اور آخری بات اللہ تعالیٰ دے محبوب پیغمبر اس آیت جڑی آیت میں شروع تلاوت کی تھی ہے اللہ فرماتا ہے وَآتَوُا الزَّکَاةَ وَآمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنکَرِ اللہ دی مدد اور نصرت چاہیے نیکی دا حکم کریا کرو تے برائی تو لوگاں نوں روکیا کرو جتھے بھی نیکی دیکھو اس دا حکم کرو جتھے برائی دیکھو اس نوں روکو جتھے کوئی اچھائی دی بات تواڈے ذہن وچ چاہیے اے نہ آکھو وے آکھن گے تو وکھرا مولوی بن گئے جڑا جتھے لگا ہے انہوں رہن دو اوتھے تسی اپنے عملاں دی پھر کیوں بھائی دعوت دین اسلام دی بنیادی پہچان اسلام دا تعارف ہے اس امت دا تعارف دعوت دین ہے اللہ نے قرآن چاہیا کنتم خیر امہ اخرجت للناس تم بہترین امت ہو کس وجہ سے اخرجت للناس تمہیں لوگوں کے لیے چن لیا گیا ہے تمہیں لوگوں کے لیے نکالا گیا ہے تمہیں لوگوں سے الگ کر دیا گیا ہے کیوں تأمرون بالمعروف جتھے بھی نیکی دی گل ہے یہ نیکی دا حکم کرو وتنہون عن المنکر جہاں بھی برائی کی بات دیکھو فوری طور پہ برائی کو روکو یہ تمہاری پہچان ہے جیڑا جتھے لگ گئے انہوں رہن دو ہر کوئی اپنے مسئلے کے ہر کوئی اپنے مسئلے ہر کوئی اپنے ٹینشن ہر کوئی اپنے معاملات صحیح ہے جیڑا جتھے لگ گئے رہن دو نہیں سنو مصطفیٰ دی حدیث اللہ دے پیغمبر دا فرمان نبی علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدی قسم چک کے نبی علیہ السلام نے فرمایا
اللہ دے محبوب پیغمبر نے فرمایا مجھے قسم ہے اس ذات کی جس کے ہاتھ میں میری جان ہے. قسم چک رہے نے اپنے اللہ دی. آپ نے فرمایا مینوں قسم ہے اس ذات دی جس دے ہاتھ دے اندر میری جان ہے. لَتَأْمُرُنَّ بِالْمَعْرُوفِ وَلَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ. تسی نیکی دا حکم دیو تے برائی تو روکو. جے تسی انج نہ کیتا او لا یوشکن اللہ، جے تساں انج نہ کیتا تے پھر ایک ایسا وقت آئے گا این یباس علیکم عقابا، اللہ پاک تواڈے اوتے عذاب بھیج دے گا. اللہ دی پکڑ آ جائے گی، اللہ دی طرفوں آزمائشاں آ جان گیاں، اللہ دی طرفوں پھر تواڈے واسطے امتحانات آ جان گے، اللہ دی طرفوں ایسے عذاب آن گے. ثم تدعونہ، تسی انہاں عذاباں تو بچن لئی اپنے اللہ کولوں دعاواں کرو گے. تسی انہاں ٹینشناں تے پریشانیاں کولوں بچن لئی اپنے مالک و پروردگار کولوں دعاواں کرو گے. فلا یستجاب لکم، فلا یستجاب لکم، دعاواں منگو گے اللہ تواڈیاں دعاواں قبول نہیں کرے گا. رو رو کے اللہ کولوں منگو گے اللہ تواڈی کوئی بھی نہیں سنے گا. کدوں؟ جدوں نیکی دا حکم چھوڑ دیو گے، جدوں برائی تو روکنا چھوڑ دیو گے، پھر اللہ ایسے حکمران بھیجے گا جڑے تواڈے اوتے ظلم کرن گے. آپ نے فرمایا نیک لوگ بھی اچھے لوگ بھی اللہ پاک کولوں دعاواں کرن گے اللہ انہاں تو جان چھڑا، لیکن اللہ تواڈیاں دعاواں قبول نہیں کرے گا. کیڑی چیز دی وجہ تو؟ کیونکہ لوگ نیکی دا حکم کرنا چھوڑ دین گے تے برائی تو روکنا چھوڑ دین گے. من دسو اسی کتے نیکی کی اے بزرگو پچھلے ہفتے دے اندر کنی کو نیکی دی دعوت دیتی جے. ہر بندہ سوچے اپنے دماغ دے اندر اپنی چھاتی وچ نظر مارے، جھاتی مارو اپنے اندر. کتنے لوگاں نو تساں برائی تو روکے ہے. اللہ دے محبوب پیغمبر نے جس جگہ تے برائی دیکھی ہے نبی علیہ السلام نے فوری طور تے اسے جگہ تے برائی دا رد فرمایا. آپ نے ایک بندے نو ویکھیا کھبے ہاتھ نال روٹی کھان دے، آپ نے فوری طور تے فرمایا سجے ہاتھ نال سیدھے ہاتھ نال روٹی کھا. اے بھی دعوت ہے نا، نیکی دی دعوت. سیدھے ہاتھ نال روٹی کھا، کھبے ہاتھ نال روٹی کھانا تے شیطان دی صفت ہے. شیطان کھبے ہاتھ نال روٹی کھاندا. انہیں آکھیا میرا ہاتھ تے سجا کام ہی نہیں کردا. آپ نے فرمایا پھر نہ ہی کرے جے نہیں کردا. انہیں اصل وچ اپنی میں بچائی. کئی بندے یاد رکھو اللہ پاک نے جیسے حالات دیتے نا انہاں نوں قبول کرو، قبول کرو. اللہ نے کوئی اوکھے ماڑے حالات لے آندے نے کوئی مسئلہ نہیں، قبول دل دی خوشی نال قبول کرو. اللہ میں تیرے ہر فیصلے تے راضی. کئی بندے اپنی آکڑ خانی لئی نا، اپنی آکڑ بچان لئی، اپنی انا لئی قربانی دین لئی تیار نہیں ہوندے، جھکن لئی تیار نہیں ہوندے. نبی علیہ السلام نے انہوں آکھ دیتا حق بندا سی نا سجے ہاتھ نال کھانا شروع کر دیندا کھبے ہاتھ نال. انہیں کہا لے انہیں بندیاں دے اندر بےزتی ہوئے گی، انہیں آکھ چھڑنے میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا. آپ نے فرمایا نہیں کردا تے پھر نہ ہی کر. وہ پہلے کام کردا سی، جھوٹ جو بولیا انہیں او دا زندگی بھر سجا ہاتھ پھر کام نہیں کیتا، سجا ہاتھ پھر نہیں اٹھیا. نبی علیہ السلام نے جس موقع تے آپ نے دیکھا ایک بندہ مسجد دے اندر پیشاب کر رہا ہے، آپ نے صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام فوری طور تے انہوں غصے ہونے لگے. نبی علیہ السلام نے پیار نال سمجھا دیتا، روک گیا اور رک گیا. نبی علیہ السلام نے جس موقع ایک بندہ آیا آپ نے فرمایا تیرا نام کی ہے؟ انہیں کہ میرا نام حزن ہے. حزن دا معنی ہوتا ہے غمی، ٹینشن، پریشانی. آپ نے فرمایا یہ بھی کوئی نام ہے؟ اپنا نام سہل رکھ، آسانی. کہنے لگا نہیں یہ میرے پیو دادے نے رکھیا سی، پیو دادے والا نام ہے، مینوں بڑا پیارا لگدا ہے. حکم نہیں سی، آپ دا مشورہ سی، انہیں نہیں منیا، انہیں نہیں منیا. امام سعید بن مسیب کہندے نے میرے دادے نے اللہ دے نبی دا مشورہ نہیں سی منیا، کیونکہ حزن دا معنی ہوندا ہے غم، ٹینشن، پریشانی. بخاری شریف ہے حدیث ہے. میرے دادے نے نبی پاک دا مشورہ نہیں سی منیا. اللہ دے نبی نے کیا سی آسانی اپنا نام رکھ لے، انہیں نہیں سی رکھیا. اس نام دی وجہ تو تیسری نسل ہے ساڈی، تیسری نسل دے اندر بھی غم تے پریشانی اللہ نے انجی رکھ دیتی ہے. جس موقع تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کسی دا نام دیکھیا آپ نے فوری تبدیل کیتا. کسی نو کوئی ایسی حرکت کردیاں دیکھیا آپ نے فوری طور تے. نیکی دا کیا ہے؟ جس جگہ تے تانوں نیکی دی کوئی بات پہنچی ہے فوری طور تے اگلے تک پہنچا دو. جس جگہ تے تانوں پتہ لگا ہے کام صحیح نہیں ہو رہا، غلط ہو رہا، انہوں فوری تو پیار نال روک دیو. ضروری نہیں ڈنڈا سوٹا چوک لینا، تسی دعوت دے دیو. دعوت تہاڈا کام ہے، تساں دے دیتی ہے. اللہ پاک تانوں رحمت بھی عطا فرمائے گا، اللہ تہاڈی مدد تے نصرت بھی فرمائے گا. جے دعوت نہ دیو گے پھر اللہ ایسے عذاب تے ایسی آزمائشاں بھیجے گا، دعاواں کر کر تھک جاؤ گے لیکن وہ دعاواں قبول نہیں ہون گیاں. اللہ رب العالمین کول دعا ہے، اللہ رب العالمین نیک
نیکی دا حکم کرن دی توفیق عطا فرمائے لوگاں نو برائیاں تو روکن دی توفیق عطا فرمائے اللہ زکات ادا کرن دی صدقہ خیرات ادا کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا زندگی دیاں قسماں اللہ آپ چاوے زندگی دیاں قسماں اللہ آپ چاوے زندگی دیاں قسماں اللہ آپ چاوے انگلی پیاری جد اٹھ جاوے اوے انگلی پیاری جد اٹھ جاوے ٹوٹے ہو جاندا چن آسمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا غاراں تے مکڑی بنا لیندی جالا غاراں تے مکڑی بنا لیندی جالا خود ہو جاندا رب رکھوالا خود ہو جاندا رب رکھوالا مل پہ آئے صدیق دے ایمان دا مل پہ گیا صدیق دے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا اگلا جمعہ انشاءاللہ شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے کردار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے تو صحابہ آپ دے سامنے اللہ دی توفیق نال پیش کرانگا